جنہاں دی نیت ہی ہے کہ کوئی اسلام نو نہیں دلچسپی ہے جناب حکومت کون کرتا انہاں لوکاں دی اس موضوع کوئی دلچسپی نہیں نہ علی نہ حسین انہاں نوں کی ہے وہ آندے بس تسبیحاں پھیرو تے نمازاں روزے کرو انہاں دے مرشداں نے جو رستہ دستا سیاست لگ گیا تے حکومت لگ گیا وہ سب کے انہاں دے دماغاں 'چ وڑ گیا وہ کامیاب ہو چکے امام حسین رضی اللہ شہید کر کے انہاں دا جو مشن سی بے امت نوں بیوقوف بناؤ سیاسی گلاں نال تہاڈا کی کر مسجداں اللہ اللہ کرو حکومت کوئی کرتا تو سکھ آ جان ہندو آ جان بالکل وہ گل ہی ذہنوں نکل گئی بے حکومت نو الگ کر کے اسلام نام دی کوئی شاہ خدا نے نہیں اتاری اے لوہے چلیق لکھو حضرت علی اس تو پیارے ہے بے خاتم الخلفاء الراشدین امام احمد حنبل فرماؤندے ہیں امام ابو حنیفہ آندا شافعی کہ علی دیاں جنگاں نہ ہوندیاں تے اسلام دا باب ہی نامکمل رہ گیا سی جی مسلمان حکومت اگر صحیح چل رہی ہوئے تے باغی اٹھ کھڑے انہاں نے کی کرنا انہاں دے قیدیاں نہ کی کرنا انہاں دے مرجاں نہ کی کرنا انہاں دے مال نہ کی کرنا نہ قرآن نہ حدیث اینوں مکمل کیتا تے علی رضی اللہ کیتا اس تو علی دیاں جنگاں مسلماناں دی بدقسمتی اپنی جگہ کہ وہ وقت انہاں نے ضائع کیتا مگر دین دا سارا باب کتاب البغات دا پڑھو سوائے علی دے حکماں دے پلے ہی کسے عالم دے کوئی نہیں پر کی امت دے باغی اٹھن کرن کی کرنا اور اگر حکومت بگڑ جائے تے مسلمانوں کی کرنا چاہیے سوائے حسین تو کسی دے پلے کوئی نہیں اس تو دو ہی باپ بیٹا کہ حکومت صحیح ہوئے مسلمان باغی ہو جان وہ اس وقت نمونہ کی ہے کہ حکومت غلط ہو جائے امت نو کی کرنا یہ سنت اور اس وقت امام حسین تد حضور روئے بھی تے فرشتے بھی دسنا ہے کوئی چھوٹی